بلے شاہ بھی بے جان تھی گیا جلے مرشد دی نگاہ ہٹی تا بے جان تھی گیا نچن لگ پیا 12 سال امتحان گزارن تو بعد ایک دن مرشد دی بارگاہ دے وچوں مہربانی تھی او بھائی قصور دا فلانا گروپ تھوڑا اج لاہور دے وچ مجرا ہے ناچ گانا ہے اتھے آن کے نچنا نے ادو قصور آلے ٹردے پین سبحان اللہ ادو حضرت بابا عنایت شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرمیندے پین آؤ میرے مریدو اج قصور دے وچوں ایک نویں کنجری نچن واسطے آندی پئی ہے سادے تک تے جڑے اتھوں والے ہیں ویکھن والا مشرک آئی اور نچن والی کنجری آئی تے جڑے اندروں جانا والے ہیں آون والا طالب حق آئی اور جیڑا دیکھن ویندا پئی آئی او نظر دی شوخی عطا فرماون ویندا پئی تر پہ گلدارہ بن گیا میدان سج گیا حضرت بابا بلے شاہ صاحب اپنا رنگ پرنگا لباس پا کے محفل دے وچ اپنا رنگ دکھاونا شروع کر دیتا فرمیندے کہ جب دے بوڑے وے طبیبا دنیا ہور دے دی پئی ہے جنا اپنا یار منیندا پیا جب دے بوڑے وے طبیبا نہیں تے میں مر گیا تیرے عشق نچایا کرے تھیا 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 اس عشق دی جھنگی وچ مور بلیندا سانو قبلہ تے کعبہ سونا یار دسیندا گل علی گل یاد نے رویم بسوئے رویت خاکم بخا کے کویت روئے تو قبلہ گائے کوہے تو سجدہ گائے اے امیر خسرو ہے اور اسے انداز دے وچ اے بلے شاہ ہے کہ اس عشق دی جھنگی وچ مور بلیندا سانو قبلہ تے کعبہ سونا یار دسیندا سانو گھائل کر کے خبر نہ لیا جب دے بوڑے وے طبیبا نہیں تے میں مر گیا سانو گھائل کر کے مڑ خبر نہ لیا گھائلاں دا حال تا سنی بیٹھے ہو نا منہ دھوڑ مٹی سر پایو سارا ننگ نموز بنجایو کوئی پچھڑ نہ ویڑے آیو ہتھوں الٹا عالم کھلدا جنوں پتہ کونی انہوں تے کھلنا ہی اس عشق دے کولو مینوں والدہ کیا بلے شاہ اوے تو سید ہے کیوں نچدا ودا کیوں اللہ تعالیٰ اور دے رسول دی شریعت نو موڑا مرینا اوے گناہگار تھی ویسے بلے شاہ نے جواب دیتا کہ اس عشق دے کولو مینوں ہٹک نہ مائے لاہوں جاندڑے بیڑے کون موڑ لے آئے دریائی علاقے دے لوگ بیٹھے ہو سے لاہوں جاندڑے بیڑے بیڑا جیڑا دریا دے وچ گیا کھلوے رسا کنارے تے ہوئے تے نپی ویندا تے بھاویں کنارے تو تھوڑے جے فاصلے تے ہوئے رسے ٹرٹ ونجن تے وات بیڑے نہیں نپیندے جلے بیڑے والے نیڑے نپن ویندے نا تھون وجہ ہی دساواں چا تے وات لہر نال پرن ٹر ویندا پر جتنا ولاون ویسو او تھانو اگا ویندا نظر آسی کیا کیا فقیر اس عشق دے کولو مینوں ہٹک نہ مائے لاہو جاندڑے بیڑے کون موڑ لے آئے میری عقل جے بھلی نال مہانیاں دے گیا جب دے بوڑے وے طبیبا نہیں تے میں کیا جی فقیر بھئی یہ بیڑے وہ نہیں جڑے رسیاں نال بدے کھلے ہوئے جلے یار دا دیدار تھیا دوات ہر شچ سب کچھ لٹا کے راہ محبت میں اہل دل یوں خوش ہیں جیسے دولت دارین پا گئے بلے شاہ کے رنگ ساوے کپڑے رتے کپڑے نیلے کپڑے کیا کہ بلے شاہ نے لے آندہ مینوں عنایت بوہے جس نے مینوں پوائے چولے سارے تے سوہے بلے شاہ وہ بلے شاہ تا ہے جو شاہ بنیا شاہ نہ بنیا ہویا گدا بنیا ہویا تا اس رنگ اچ مناونا نہ پوے سا شاہ تا بنیا جو ہن آن کے نچنا پیا پوندا
بلے شاہ نے نیادہ میں نو عنایت دے بوئے جس نے میں نو پوائے چولے ساوے تے سوئے یادہ فقیر مرشد کھلوتا ہی نہ سامنے. اور اگلے شیر دی درہ کیفیت بھی اپنے دلن دے وچ بہا گنو. بلے شاہ آیا ایک تبلے دے ٹھیکے دے اتے آن کے مرشد دے اگوں جنون دے وچ اڈی ماریوس. جلے اڈی ماریوس تا مرشد آکھیا ہوئے بلنا حضور بلنا نہ بھلنا. حضور آکھیا بلے نو آسدہ راہ وکھا چھوڑا کہ بلے شاہ نے لے آندہ میں نو عنایت بوہے جس نے میں نو پوائے چولے ساوے تے سوہے جام ماری ہے اڈی مل پیا ہے وہ حیا جھپ دے بوڑے وے طبیبہ نہیں تے میں مر گیا. سبحان اللہ. واہ بلے شاہ اساں تے سنیا نمازاں نال ملدا, اساں تے سنیا حج نال ملدا, اساں تے سنیا عبادت نال ملدا. ارے اے ذریعے ہن اگر ملدا تا یار دے عشق دے وچ فنا تھیمن دے نال ملدا. اور وجہ یار دا عشق نصیب تھی ویندا او نہیں رہندا, او بلے شاہ بن ویندا.